یہ چار رکا کہاں آ کے؟ فرید کی نگری رک گیا۔ اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید، حق فرید۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن قل بفضل اللہ وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون۔ قال الله تبارك وتعالى شان حبیبہ مخبرا وآمرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نہ سب پڑھیے، صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا و بعد، درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم۔ بعد واجب الاحترام معزز و محترم سادات کرام علماء کرام، نعت خانہ نشیر بیان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی، انتہائی عزت ماب حاضرین و سامعین کرام، اجدائی پاکیزہ اجتماع، آپ دیس علاقہ 39 ڈی دیپال پور دے اندر انعقاد پذیر انتہائی شکر گزارہ مکرمی و محترمی جناب برادر محمد اکرم فریدی صاحب، جنہاں نے اس محفل مقصد اہتمام فرما کے میں نو اور آپ احباب نو حضور علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا۔ دعا ہے کہ اللہ رب العزت اس رات دا صدقہ جس رات دی صبحونو حضور اپنی ماں دی گودش تشریف لے آئے، اور صدقہ حضور دیاں ان حراتان دا جنہی کملی والے نے غار سور تے غار حرائی چ گزاریاں، اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ رات اکثر حسابی چکے آپ میں نے احباب نے ارشاد فرمایا کہ عمرے دے 2 ٹکٹ بھی نے، ساری رات آپ احباب نے مل کے حضور علیہ السلام دا ذکر خیر سنے آمی اور کیتا بھی، ہن ویلا آگے قبولیت دا۔ میرے برادر مکرم جناب عابد خیال صاحب نے آپ احباب دے ایمان نو بڑی گرم جوشی نل اور ماشاءاللہ کافی سارا ایمان نو تازہ فرما دیتا۔ احباب جو ہی میں ممبر تے بیٹھا تے کافی سارے سوالات بھی آگئے اور فرمائشاں بھی کافی آگئی، یعنی میں انشاءاللہ سارے نل وفا کرانگا۔ قرآن مجید فرقان حمید کی بڑی مشہور آیت مبارک پکا پڑی، اللہ کریم نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا۔
اللہ نے ارشاد فرمایا میرے محبوب کریم علیہ السلام اللہ کو کھولو تو مٹھا جیا بولو بفضل اللہ دے فضل دے نال و برحمتہ او دی رحمت دے نال فبذالک فلیفرحوا پنجابی دا سادہ جا ترجمہ فرمائے میرے قبلی والے محبوب تسی ارشاد فرما دیو کہ جدو اللہ دا فضل تے او دی رحمت ہو جائے پھر چاہیے دا ایوے کہ تسی خوشیاں مناؤ جشن مناؤ ہوا خیر مما یجمعون اللہ نے ارشاد فرمایا کہ اگر تسی جشن نہیں منا رہے تو یاد رکھیے گا کہ جڑا تسی دنیا دا مال پہ جمع کر دیو اور خیا نے فرمایا کہ جڑی عبادات پہ جمع کر دیو نماز روزہ حج زکاة عمل صالح اللہ نے فرمایا کہ توہانے جمع کی تے مال توہانی جمع کی تے عبادت نلو بہتر ہے کہ میرے فضل تے میرے رحمت دی خوشی منا لیا کر اس آیت مبارکہ دا جدو اللہ نے آغاز فرمایا تھی ارشاد فرمایا قل بول میرے محبوبہ علماء تشریف فرمانے میں انہا دا بستہ بردار تے کفش بردار آم اللہ نے قرآن مجید بار بار فرمایا قل هو اللہ احد قل یا ایوہ الکافرون قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل یا ایوہ الناس اللہ بار بار اپنے محبوب نو فرما رہے کہ قبلی والے تسی بولو عرض کی تھی یا اللہ تسی آپ ہی بولو اللہ نے فرمایا میری تے زبان ہی کوئی نہیں نہ میں ٹلہ ہونا تے نہ میں ہون دینا نہ چپ کر کے بہنا تے نہ میں بہن دینا سبحان اللہ انج دی کہو کہ مدینے تک آواز جاوے اپنا اپنا ہاتھ چکو جڑا نہیں چکدا نال دا پھڑ کے چک دیو ہن میں دعا کرنا سٹیج والے آمین آکھیا جے بڑی جلدی قبول ہو جائے گی یا اللہ جڑا ہاتھ چک کے اونچا سبحان اللہ بولے ایسے مہینے مدینے دی حاضری نصیب فرما یا اللہ جڑا اس تو اونچا بولے ایسے ہفتے مدینے دی حاضری نصیب فرما جڑا اس تو اونچا بولے اجرات سومے تو محمد عربی دی زیارت عطا فرما جڑا اس تو اونچا بولے اجرات نو جاگ دیاں محفل چ کملی والے دی دید کرا تے جڑا اس تو اونچا بولے اج عمرے دے دوویں ٹکٹ اونوں ہی عطا فرما ہن کام ایتھے کی رکھیا جے بولو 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 سبحان اللہ سبحان اللہ میری مرضی دی تقریر تہاڈی مرضی دی انشاءاللہ قل بول محبوبہ عرض کی تھی یا اللہ تسی بول فرمایا میری زبان ہی کوئی نہیں عرض کی تھی یا اللہ مقام حیرت ہے کہ زبان کوئی نہیں 30 سپارے کلام ہے 30 سپارے کلام کیڑی زبان نہ لے اللہ فرمایا میری تے زبان کوئی نہیں میں ایک کوئی زبان بنا کے محمد دہنے چ رکھ دیتی فرمایا کملی والے تیرا دل کی تو بول لیا کری میرا ارادہ بنیا میں بول لیا کراں زبان ایک دے بولن والی ہستیاں دو نے اللہ فرمایا کھول بول میرے محبوبہ بھائی اکرم فریدی آج سانو کسی نے بڑا پیار ہوئے اسی اپنے محبوب نو کول بٹھا کے کہنے تسی بولو تے میں سننا او دی بولی نہ لہورے رب نو کنہ کو پیار ہے جنو بار بار رب کہندے سونے ہو تسی بولو میں سونے اچھا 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 بولو سبحان اللہ اللہ فرمایا کھول بول محبوبہ عرض کی یا اللہ سی بندے تیرے ہیں مخلوق تیری ہیں ساڑھے نہ ڈائریکٹ کلام کر ساڑھا دل کردہ سی اپنے رب دی گلاں سنیے اپنے رب دی آواز سنیے اپنے رب دا رہجہ سنیے اللہ فرما لوگو اسی بندے میرے ہو مخلوق میری ہو پر میری آواز کوئی نہیں میرا لہجہ کوئی نہیں فرمایا میرا جدو بھی تو ہاڑے نال گل کرن دا ارادہ بنے میں ڈائریکٹ نہیں کردہ میں بیچ محمد پا لینا یا اللہ وجہ کی ہے فرمایا میں امت نو دسنا چاہنا میں تو ہاڑے نہ رب ہو کے گل کرن ڈائریکٹ نہیں کردہ بیچ محمد پا لینا تو سامی کدے میرے نال گل کرنی ہوئے تو ڈائریکٹ نہ آیا جے بیچ محمد پا کے آیا محمد پا کے آیا جے قل بول میرے محبوبہ آج ساڑھا بچہ بولے کڈا سونا لگ دے اچھا نہ بولے کہ در نظر نہ لگ جائے سیانے لوگ سٹیج تے تشریف فرماؤ تسی سارے بڑے سیانے ہو مگر یقین کرے آجے سبحان اللہ بولنا ہر بندے دے وسطہ روگی نہیں یہ اپنے اپنے مقدران دی بات ہوندی ہے سیانے لوگ فرما دنے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے وہ پیر باہو فرما سی کہ دل دریا
سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سبحان اللہ آپ ہی نکل دی ہے یہ دے عشق رسول دی لہریں اونچا بولے سبحان اللہ اج ساڈا بچہ بولے سونا لگ رہا ہے ماں کہندی ہے صدقے جاواں باپ کہندا واری جاواں بہنا کہندی ہے بلہاری جائیے ساڈے ویر ورگا تے وہ ہوندا ہی کوئی نہیں ساڑے سیال کوڑ دیاں تے ماما کہن دیاں جنیاں گلہ میرا پپو کردہ نا انیاں تے دا ابا بھی نہیں کردہ کہن تو مراد ہے کہ ساڑا بچہ بولے ماں پہ انو سونا لگے تے جدو آئی نا ہوتے محبوب دے بولن دی باری تے صدقے جان والی ماں کولی کوئی نہیں بیڑا اما حلیمہ دا سی قربان جان والا باپ سرتے کوئی نہیں بلہاری جان والی پہن ہے ہی کوئی نہیں تے نبی نے عرض کی تھی یا اللہ انہوں میں بولیا صدقے کون جائے گا میں بولیا تیباری کون جائے گا قدرت دی آواز ہی تو محبوبہ ایک باری بولتے صحیح تو ایک بار لب کھولتے صحیح اللہ نے رجا فرمایا وکیلہی یا رب اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول قریب وما يلدق عن الحبال إن هو إلا وحي اللہ نے فرمایا ماذا عہدنا نبالے آؤ کیوں یا جے صدقے جان پلی ماں کوئی نہیں قربان جان پلا باپ کوئی نہیں فرمایا وکیلی تیری بولی دی قسم ہے تو ایک باری بولتے صحیح میں تو میں جگ قربان کر دے لب کھول میں تو جگ قربان کرا بس بھی بس حضور دی محفل ملا چ بیٹھے اللہ نے فرما تو بولتے سے میاں محمد بخش کھڑی دا تاجدار قادریاں دا امام تے کشمیر دی نگری دا شہنشاہ فطرت دے راز دا ترجمان عاشقاں تے سنیاں دا ترجمان میاں محمد بخش جدو میرے نبی دی بولی ول گئے نا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ہے کتھ سوادنا ککھ سوادنا اے مصری اندر کھنڈاوی ککھ ڈٹھیاں اے نصاریاں چیزاں نالو گلہ نبی میاں مٹھیاں اینا ساریاں چیزاں نالو گلہ نبی میاں مٹھیاں اللہ نے فرمایا کل بول میرے محبوبہ عرض کی دی یا اللہ ایسا تیریاں گلہ سننی آنے اللہ نے فرمایا میری زبان کوئی نہیں عرض کی دی یا اللہ جے تیریاں گلہ سننا دل کرے اللہ فرمایا کملی والیا تو بول عرض کی دی یا اللہ میں کیوں بولا اللہ فرمایا کملی والیا میرے بندیاں نے میریاں گلہ سننی آنے جدو تو بولے گا میں آکھاں گا یا محمدیاں گلہ سن لو ویچ میں ہی پیا بولتا مٹھا بول دائے کہ او دے بیچ رب بول رہا اچھا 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 بولو سبحان اللہ او دے بیچ رب آج اسی یہ گل کریے کہ کئی لوگ اعتراض کر دینے ویکھو جی شرک ہو گیا ایک کہندے نے نبی بیچ رب بول دائے سچی دسے آجی پڑھے لکھے نوجوان بیٹھے اللہ نہ کرے کسی بندے نو جن چمڑ جائے حضرت جی ساڑھے لوگ پتہ کی کہندے نے اے نہیں بول دا بیچ جن بول دا
تے سچی دسیو بندے چ جن بول سکدا تے رب نہیں بول سکدا علماء بیٹھے نے جی اجازت دیو تے میں قرآن دا ثبوت پیش کر دینا اللہ دے نبی موسیٰ علیہ السلام اپنی بیوی صفورہ نو لے کے جا رہے سردیاں دی رات بیوی نو سردی لگ دیا بیٹھ کے فرما دینے تو بیٹھ تے او اگ پہ بال دیئے تے میں اگ لے کے آواں اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں جوں اگ دے نیڑے جاواں میری حیرت ود دی جا رہی ہے کہ اگ ہے دھواں کوئی نہیں ہور نیڑے ہو کے ویکھیا تے اگ ہے سیک کوئی نہیں ہور نیڑے ہوئے تے فرما دینے میں حیران ہی رہ گیا یہ تے اگ ہی نہیں لنگر کے درے کھوات نہیں لے آئے نا اچھا بولو سبحان اللہ جے نہیں کھادا تو پھر میں پکی گرنٹی دینا ملے گا تو جے کھا لیا تو پھر جڑا کھادا انہوں حلال کرو تو اچھا بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی موسیٰ فرما دینے میں نیڑے گیا تھی کہ آگ ہی نہیں یہ کو نور ہے کلیم ربانی اس نور والحیران کی نال ویخ دینے تے اللہ دا قرآن فرما دے کہ کول ایک درخت او درخت بول پیا تے درخت وچ جو آواز کی آئی قرآن نے فرمایا درخت وچ جو آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ أَيَّا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ العالمین درخت وچ جو آواز آئی موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پہ بولنا مسلمانوں تھی پال پردے رہنے والے ہو ایمانداری نہ دسے آجے تیرا رب درخت وچ بول سکدے او محمد وچ بھی بول جے رب درخت وچ بول سکدا ہے تے اپنے یار وچ قل کتی الگ کی بولا یہ اجازت دیو تو میں کونوں دی بولی سناواں اچھتے بولو موتیاں علی سرکار اجے تے میں شروع ہیں میں نو پائی اکرم صاحب فرما رہے سن راج کے بولنا جی میں چھیر گڑ بولے سو کہ میں ہون اجے جی ماشاءاللہ میں 43 تو 2 گھنٹے ہون بول کے آیا سبحان اللہ بولو گے تو انشاءاللہ ادو بہتا بول کے جاؤں گا حضرت جی امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دیگر سیرت نگار فرما دینے کملی والے آقا علیہ السلام ایک دن تشریف فرمانے تھی کمائی نا 9 سال دا بچہ لے کے میرے نبی کو لائی تے بچہ حضور دے سامنے بٹھا کے تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی میرے کملی والے فرمایا مائی ادھر آ میں محمد تے رون دے چپ کران آیا تے مائی نالے روے تے نالے ہاتھ جوڑ کے کہندی ہے کملی والے رواں نہ تے کی کراں 9 سال دا پتر ہو گیا میں ترس گئی ہوں کدے ماں آکھے ادھا باپ روند کدے ابو آکھے بہنہ روندی ہے کدے ویر گلاں کرے سرکار یہ دو عالم نے فرمایا مائی گل کی تے مائی نے نالے روے نالے ہاتھ جوڑ کے کہندی کملی والا میرا 9 سال دا پتر ہو گیا بول دا ہی نہیں یہ گونگا سونیا تے ماں سی نا تے رو کے کہندی کچھ کروے سونیا اے مدینے دی مائی ہے میں تیرے عقیدے تو صدقے جاؤں ہاں رب کو نہیں گئی اسی لکھ روپیہ لا کے کعبہ ویکھن جانے ہیں تو انہوں نے کعبہ بوئے دے سامنے لگ دا سی پر وہ کعبے والے نہیں گئی وہ کملی والے حسین دے نانے کو لا گئی انہوں مائی نو پتہ سی رب انہوں نے دیندہ جنہوں نے مور کملی والا لا کے دے وے جنہوں نے حسین دا نانا ہی نہ دے وے انہوں نے رب بھی قدو دیندہ ہے مائی ہاتھ جوڑ کے کملی والے نو کہہ دی کچھ کروے سونے میرے نبی نے انج کر کے بچے دی تھوڑی تلے ہاتھ رکھ کے تو دا چہرہ اٹھایا اکھ میں چپا کے تکیا سی میرے دل دے کر گیا 100 ٹکڑے میرے کملی والے بچے دی اکھ چ ویکھ کے نا تے مٹھا جا بول کے حضور فرما دے وہ بولدا نہیں بچہ چپ اجی میں تسی نہیں چپ انجی بچہ بھی چپ دوسری باری حضور علیہ السلام بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ چ ویکھ کے مٹھا جا میرا نبی بولیا کملی والے فرمانے نے چلو انہوں بولیا بھی کرنا دے پال پوریو میرے نبی اجے اینا ہی فرمایا تے بچہ گلا کرن لگ گیا اے تے میرے نبی دی شان ہے نا
تاجدار چورا شریف میرا مرشد خانہ، زہد الانبیاء، بڑے صغیر دیا 72 گدیاں دا پیر خانہ، نقش بندیاں مجددیہ دا مین ہیڈ آفس حضرت بابا جی پیر سید فقیر محمد چراہی رحمت اللہ علیہ۔ آپ دے لختے جگر حضرت پیر فضل شاہ صاحب ایک پنڈ گئے تھے، ایک پنڈ دا نائی آپ دی داڑی دا خط مبارک پہ بناوے، پنڈ دی ایک مائی کہندی شاہ جی تویز لکھ دیو۔ آپ اپنے خادم نو فرماتے ہیں مائی نو تویز لکھ دے، خادم پہ تویز لکھے تو نائی کہندہ سرکار اپنے ہتھانا نہیں لکھ دیں دے، اے دے ہتھان دے لکھے دا کو فرق پہنے۔ پیر فضل شاہ تا تویز پھڑ کے تے نائی نو فرماتے ہیں تویز دا اثر ویکھنا تو ذرا تویز منہ چلا کے، تویز منہ چلا رکھیا، نائی تویز کھا گیا۔ شاہ صاحب چورا شریف چلے گئے، نائی گھر گیا، او دی ماں بلاوے بولے ہی نا، ابا بلاوے نہ بولے، تیاں پتر بلا نہ بولے، پنڈ والے بولا، نائی بولو نہیں چھڑ گیا۔ 20 سال گزر گئے، نائی بولے آئی نا۔ 20 سال بعد پیر فضل شاہ صاحب رحمت اللہ علیہ اس پنڈ آئے نا، پنڈ والے رل کے ترلا مارے، شاہ جی وہ جونے نائی نو کیویں دا تویز پا گئے ہو؟ 20 سال ہوئے نا بولے آئی نہیں۔ پیر فضل شاہ صاحب فرما دینے جو جونے نو بلا کے لے آؤ، جونہ سامنے آیا نا، آپ فرما دینے جونے آ سنیا تو بول دا نہیں، تو جو نہ ہاتھ جوڑ کے ہاس کے کہندے شاہ جی بول دا تے ایویں جان کے کر دینے۔ اللہ سچی دسے آج بھی نسل رسول دا آ حال ہے، میرے نبی دا کی عالم ہوئے گا۔ کملی والے فرما بولے اگر بچہ گلہ کرن لگ پیا، ماں دوڑ کے زینے لاغے کہن لگی وے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں، تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا، وے تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا، وے اج نبی واری کیویں بول پیا ہے؟ بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا، تے رو کے کہندا ہے اماں بلایا تے پڑھیا ہونے میں نہیں بولیا، محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی۔ ایڈا مٹھا منو کسے ایڈا مٹھا بول دا کہ دے وچ رب بول دا ہے، ایڈا مٹھا بول دا تے گونگے بول دے، وہ بول دا تے پتھرانو بولنا پہ جانا ہے۔ اللہ فرمائے قول بول سونیا، تسی بھی بولو۔ منو احباب پرچیاں پہ لے کے سوال کر دے سن کہ یہ ٹول ٹمکے نال تے دف نال نہ تا جائز نے کہ نہیں، جدو ویسے نجائز نہیں، چلو گل موگی میں کہہ دیتا نجائز، بلا بھی لیندے ہو تو فتوے مولویوں کو مانگ دے ہو، پیڑا بنے تے مولوی بنے، پھر پتہ کہ مولوی محفل خراب کر گیا، کیوں جی؟ جدو تسی ٹولا تے پنگڑے پاندے ہوندے ہو، مولویاں دا بھی دل کردا 2 ٹول اسی بھی رکھ لئیے، اسی مدرسے دیاں دالاں کھا کھا کے پلے ہونے ہیں، تسی ٹولاں دے ہوتے ناچ دے ہوندے ہوتے، جدو اسی بول لیں تو پھر تسی سمو نات خان کے نا ہاتھ جو کہ سبحان اللہ کو تو تسی ساری رات ماما تھلے نہیں کر دے، کہ مولوی واری کدے فی سبیل اللہ تھا نہیں کھڑے کیتے تساں، آج کرو نا تو اچھا جا بولو سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ حاضرین محتشم، کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اللہ نے فرمایا محبوبہ بول، یا اللہ کی بولنا، توجہ میرے والی، فرمایا بفضل اللہ و برحمتہ، جدو اللہ دا فضل تے رحمت ہو جائے، فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا، علماء تشریف فرمانے بڑی بریک لی گل کران، اردو دے اندر جمع 2 تو شروع ہوندی ہے مگر عربی دے اندر جمع 3 تو شروع ہوندی ہے۔ علماء بیٹھے نے کہ عربی دے اندر ایک تو بعد 2 جمع دا سیگا نہیں تسنیہ دا سیگا ہے، فضل تے رحمت 2 چیزاں سن، سیگا تسنیہ دا ہونا سی، اللہ نے سیگا واحد دا ذالک بولیا، اولائک کا نہیں آکھیا، یا اللہ بجا کھئے، اللہ فرمائے امت انہوں دسنا چاہنا کہ او فضل تے رحمت جدے آئیں جشن منانے نے او 2 نہیں کوئی 1 ہی ہے،
فضل تے رحمت مل جائے جشن منایو فلیفرحو فلیعبدو نہیں آکھیا فلیرکعو نہیں آکھیا فلیسجدو نہیں آکھیا فلیفرحو جشن منایو عرض کیتی ہوں جو قرآن چ رب کہنا ان اللہ لا یحب الفارحین منو جشن منان والے چنگے نہیں لگ دے اللہ فرمائے اونج منو جشن منان والے چنگے نہیں لگ دے پر جب میں فضل تے رحمت کر دے وہاں تو پھر جشن منا لے آجے پھر جشن منا لے آجے عرض کیتی ای تے پتہ لگ گیا کہ فضل تے رحمت ملے تے جشن منائی دینے یا اللہ ذرا ای بھی دس دے فضل کون ہے تے رحمت کون ہے اچھا نہ بولے کدھر باہر تو اڈی بات نہ جاوے کوشش کرو بدی نصرت ہی خیرانے اور اچھا بولو سبحان اللہ یا اللہ فضل تے رحمت کون ہے جدی آئے ہیں جشن منانے نے آؤ میں قرآن پڑھنا فضل تے رحمت کون ہے اللہ دے قرآن ہی جواب دیتا اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا اللہ نے فرمایا کملی والے آؤ میں تینوں نبی بھی بنایا شہید بھی بنایا مبشر تے نذیر بھی بنایا میں تینوں اللہ والدعوت دینا والا بھی بنایا میں تینوں سراج منیرہ بھی بنایا اللہ نے فرمایا وبشر المؤمنین پروردگار نے فرمایا ایمان والوں مبارک ہوئے عرض کی دیا اللہ کیڑی گدیاں مبارک پیا دینا فرمایا بھی اللہ لہم من اللہ فضلا کبیرا اللہ فرمایا ایمان والوں مبارک ہوئے تو آنے کول میرا یار میرا بڑا فضل بن کے آگیا اللہ نے نالی اپنے یار والی اشارہ کیتا فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ نے اپنے یار والی اشارہ کیتا فرمایا میرا یار میرا فضل ہے عرض کی یا اللہ اسی تے تینوں فضل سمجھ دے رہے ہیں اللہ فرمایا کلے کھیجنا اور یادے فرمایا واللہ ذو الفضل فرمایا میں فضل نہیں میں تے فضلہ والا ہوا فضل تے محمد ذات عرض کی یا اللہ جے یار فضل بن کے نہ آؤں اللہ فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین اللہ نے فرمایا جے یار فضل بن کے نہ آؤں تسا گھاٹے چرائے جانا سی عرض کی دی اللہ پتہ لگیا تیرا فضل کملی والا ہے عرض کی دی مولا تیری رحمت کون ہے اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا فرمایا وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عرض کی تھی یا اللہ کوئی اولاد نو فضل سمجھ دائے کوئی مال نو فضل سمجھ دائے کوئی حسن نو فضل سمجھ دائے کوئی شہرت نو فضل سمجھ دائے کوئی دولت نو فضل سمجھ دائے عرض کی تھی یا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی اللہ فرمایا ماذا دینا والے آؤ میں کسی نو ایک فضل عطا کیتا کتنو میں دو فضل عطا کیتے کتنو میں دل فضل عطا کیتے اللہ فرمایا کملی والے آؤ تینو میں دے کے فضل نہیں بھیجے آؤ تینو بناؤ کہ اجدہ فضل بھیجے آئے تو جدرو لگتا جاویں گا فضل کرتا ہی جاویں گا
کے فضل نہیں بنا کے فضل بھیجے فضل فضلن کبیرہ اللہ فرمائے سب تو بڑا فضل کملی والا جے معلوم ہویا قرآن ایک پاس فرما رہے فضل تے رحمت ملے جشن منا لیو ایک بنے قرآن فرما رہے میرا بڑا فضل بھی کملی والا جے تو رحمت بھی کملی والا جے اللہ فرمائے جدو فضل تے رحمت ملے جشن منایو آپ جڑا جشن پہ منا دینے معلوم ہو گیا فضل بھی یہ نہ تی ہویا تو رحمت بھی یہ نہ تی ہوئی بھائی اکرم فریدی معلوم ہویا اسی آپ نہیں بیٹھے سانو قرآن نے بٹھایا اللہ فرمائے فضل تے رحمت مل جائے تے جشن منا لے آجے تے فضل بھی کملی والا جے رحمت بھی کملی والا جے دیپال پور والے ہو انتالی ڈی والے ہو تو قرب جبار تو ہونے والے ہو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہوں جو الف لامی دی الف دی چوٹی تو لے کے تے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن محمد دا ملا دے پر اس آیت نو ملا تے پڑھ کے مزہ ہی اپنا آ جاندہ ہے اللہ ڈائریکٹ فرما رہے میرا فضل کملی والا تے رحمت کملی والا تے فضل تے رحمت ملے جشن منایو محفل میلاد منا کے اسی ایک تے سید آمنہ نو مبارک دینا انہیں دوسرا رب دا شکر ادا کرنے تیرا کڑے مون علی شکر ادا کریے تو اپنا فضل تے رحمت بنا کے کملی والا سانو عطا کر دیتا ہے اسی آئے ہیں فضل دا شکر ادا کرن اجازت دیو تے خدا شکر ادا کریے میرے نال مل کے پڑھو گے میرا خیال ہے کہ شام تو لے کے تو آڑے نال ناتا والے نے انہی کر چھڑی ہونی ہے کہ میرے نال مل کے پڑھنا اوکھا ہو جانا ہے پر سارے مل کے پڑھ لو فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا جدہ دل کا رب دا شکر ادا کری اچھا بولو فضل رب العلا اور کیا انج کر کے اپنے ہتھوں دعاواں دا کشکول بنا کے آکھو فضل رب العلا اور کیا چاہیے اور کیا چاہیے اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا جنو جنو مل کے نوچا بولو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا اللہ نے فرمایا کملی والے میں تنو پناہ کے جدا فضل بھیجا گا جدرو جدرو لگتا جاوے گا فضلان دے چھٹے مار دے جاوے آو دیپال پور والے پھر جدرو جدرو لنگتا گیا وہ فضلان دے چھٹے فضل دیا رحمتہ چادر دیا نا ایج کر کے وہ سیر تے سایہ کر کے نال ٹوڑ دیا گئیاں منو حباب نے فرمائش بھی کی تھی تے میری تبا دا ذوق بھی ہے کہ میں گل سنا دیا ہجرت دی رات تے مکیوں ٹور پہ دو راہی وہ دو راہی کون ہے ایک خدا دا یار ہے تے ایک خدا دے یار دا یار ہے تاجدار صداقت نو نال لے آتے کملی والے مکہ تو مدینے وال ٹورے نا غار سورے چھ 3 راتاں تے 3 دن گزار کے جدو حضور مدینے وال جا رہے تے رستے چھ میرے نبی نو پوکھ لگ گئی کملی والے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر یار پوکھ لگی ہے عرض کی تھی یا رسول اللہ اس سامنے ککھاں دی کلی پہ نظر آؤں دی ہے اجازت ہوئے تے محبوبہ کچھ کھان نو پوچھو میرے نبی فرمایا پوچھو تاجدار صداقت کلی تے جا کے دروازہ پہ کھڑکان دینے تو حضور بھی نیڑے آگے آپ نے دروازہ کھڑکایا تھی کمائی باہر آئی کملی والے آقا علیہ السلام قریب کھلوتے تھے ابو بکر صدیق نے فرمایا مائی جی اسی مکہ دے باسی تے مدینے دے مسافران بھوک لگی ہے مسافران کچھ کھان نو مل جائے عربی لوگ بڑے مہمان نواز ہوندے حضرت ابو بکر صدیق جی انہیں یا کہنا تے مائی آسمان والویش کے تے چھم چھم رو کوئی رو کے کہندی ہے نیلی چھت والے کدے ایڈا غریب نہ بنا دوں تے ایڈے سونے نو کدے خالی جان دیں دی کدے نہ جان دیں دی مائی روے تے اکھے وے آن والے ہو
بڑی غریب ہاں گر کھان نو کچھ نہیں میرا دل کردہ میں تو انہوں اتھے کھلار کے نا تے پریت دے بیڑ دی ایک گل عرض کرا یہ تے نانا ہے نا امام حسن تے حسین ایک باری حج کرن مدینے تو مکے وال جا رہے تے ایویں بھوک لگ گئی دروازہ کھڑکایا تے مائی باہر آئی آپ نے کچھ کھانو پوچھا تے مائی کو بھی رو پئی تے امام حسن فرماتے نے مائی روئی کیوں تے کہنے لگی ایڈے سونے پرونے خالی کیویں جان دے وہاں گر کھانو کچھ نہیں حضرت امام حسن فرماتے نے اسی ہون خالی نہیں جانا ایک پانی دا پیالہ پلا دے تے مائی کہندی جی پانی پینا تے پھر اجازت دیو تے میں دودھ دا پیالہ نہ پیاواں امام حسن فرماتے نے مائی لیا مائی دودھ دا پیالہ لے آئی ادھا امام حسن تے ادھا امام حسین نے پی لیا دوے بھی ٹرن لگے مائی رو کے کہن لگی وے جاندیاں دس جاؤ کیڑی ماں دے پترو وے جاندیاں دس جاؤ کیڑی ماں دے لالو کدے ویکھن نو دل کرے کتھے ملنے آواں امام حسن دیاں اکھاں چ اتھرو آ گئے رو کے فرماندے نے اماں کدے ملن نو دل کرے مدینے آ کے محمد دا بیڑا پوچھ کے آ ویر حج کر کے مدینے آئے تھے کہ دن امام حسن نے اس مائی نو مدینے دی گلیاں چ پھر دیاں ویکھ لیا مائی بڑی وڈیری ہو گئی مائی دے نام پہچانیا پر امام حسن پہچان گئے مائی نو حضرت جی گھر لے آئے کنے دن مائی دی خدمت کر دے رہے تھے مائی ایک دن کہہ دی کہ پترا میں اپنے گھر نہ جاواں امام حسن نے اس مائی نو 1000 بکری تے 3000 درہم دیتے مائی 1000 درہم لے کے ٹری نا دروازے کل کے امام عدل فرمان لگی امایت میرا حصہ دا پیالہ حسین بھی پیتا سی امام حسین دے گھر لے آئے امام حسین بڑے دل خدمتاں کی دیا مائی ٹرن لگی 1000 بکری امام حسین نے دی کئی 1000 درہم امام حسین نے دیتے مائی 2000 بکریاں لے کے ٹری جا رہی ہے جدو مدینے دی چوچ مائی باہر نکلی مڑ کے کہن لگی ویلے دل خدمتاں کرنے والی ہو میں سچی پوچھو میں پوچھانے آ کوئی نہیں وے کون امام حسن دی آنکھاں دی اتھرو آئے مائی والوے کے فرماتے نے اماں نی دودھ دا پیالہ پلا گے تو دے تھئی بھول گئی ہے فرمایا قیامت آلین دے اسائیں اتھے بھی نہیں ہوں پھلنا اساتے تینوں اتھے نہیں پھلنا خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے سچی دسیو جدے دو ترے اڈے سخینے انانا کیویں دا مائی رو کے کہنے لگی وے سونے میرے گھر کھان نو کچھ نہیں ابو بکر صدیق فرماتے نے مائی رو نہ سی ٹو جانے کملی والے فرماتے نے صدیق کیوں جانے ٹھہر جا یار مائی کہندی گھر کھان نو کچھ نہیں تے او ادھے ویڑے چ میں نے ایک بکری پہ نظر ہوں تھی میرے نبی نے فرمایا کہ مائی ڈائریکٹ حضور نالی کلام کر گیا کہنے لگی سونے ہو یہ بکری دودھ نہیں دین میرا خامد بکری اچارن گیا بڑی بڑیری ہوگی اٹھیا نہیں جاندہ نہیں تے اجڑ دے نال جاندی کملی والے ہنس کے فرماتے نے مائی جو تو اجازت دے میں تے اسی دودھ چو لئیے جنہوں ٹھنڈ پئی ہو بولے سبحان اللہ تو اجازت دے میں تے اسی دودھ چو لئیے مائی نا اپنی کلی دے دروازے چو ہٹ گئی تے اپنے لبا چی پہ آکھر دودھ تے دین دی کوئی نہیں مجھے چویا جاندہ دیتے چول کملی والے ہٹے نا مائی ہٹی سرکار دو عالم کلی دے دروازے چکلو گے نوجوانوں رنگ پتہ کیے بکری اپنے گوڑے سے سر دے کے بیٹھی ہے پتہ نہیں کدوں دی بیٹھی میرے کملی والے جدو دروازے چکلوتے نا تے بکری نے سانس ہوا چ نبوت دی خوشبو گئی نا بکری انج کر کے سر چکے تے میرے نبی دے چہرے والے ویکھیا کملی والے بکری والے ویکھیا بکری نبی والے ویکھیا انج کر کے نا میرے نبی بکری نو اشارہ کی تو انہوں یاد ہوئے گا کہ بکری جدوں بول دیئے تے میں کر دیئے
میرے کملی والے جدو بکری نو انج کر کے اشارہ کیتا تو بکری حضور والے ویکھ کے تو بڑی حیران ہو کے کہندی جی میں میرے نبی فرمایا ہاں تو دوسرا اشارہ کیتا تو بکری حضور والے ویکھ کے کہندی وے سونیا میں فرمایا ہاں تو تیسرا اشارہ کیتا بکری رو کے کہندی ہے میں کملی والے میں فرمایا ہاں تو رو کے کہندی ہے سونیا جدو جوان سادت دیندی رہیاں سارے پوچھ دے رہے نے اج وڈیری ہو گئیاں پوچھ دائی کوئی نہیں رو کے کہندیے سواز دے کنیاں کتھے تو کتھے میں تے رو کے کہندیے میں کونجی اے میرا دل برسونا تے میں کیویں اس نو بھاواں ہوئے میرے او بڑھدا نہیں بئی لکھ وسیلے اونا میں سونی تینا گن پلے میں کیویں یار منا ہوئی فکر ہمیشہ کہ رسکا ملبا ہو کتے روندی نہ مر جان کملی والے نے اشارہ کیتا تے بکری دی دوڑ لگ گئی بکری اٹھ کے دوڑ کے نہ تے میرے نبی دے قدمانو بوسا تاجدار صداقت فرما دے میں کی پہ ویکھاں کہ بکری حضور دے سامنے کھلو گے حضرت جی میرے نبی نے اے انج کر کے اپنے یداللہ والے ہاتھوں سے بکری دی کھیری تے پھیرے کیڑا رنگ پیش کراؤں دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جیڑا واقع آکھے کملی والے دے یداللہ والے ہاتھ پھیرے تے ابو بکر صدیق فرما دے رب کعبہ دی قسم میں ویکھیا کہ بکری دی کھیری چ اتنا دودھ بھر گیا کہ اودیاں پچھلیاں لتاں آپ ہی کھل گئی حضرت ابو بکر صدیق نا مائی والے جو ویکھ کے فرما دے مائی ذرا پانڈا لے آیا جی مائی نالے ککھاں دی کلی چ پانڈا لین جاوے تے نالے اپنے لباں چ پیا کے دودھ تے دیندی کوئی نہیں تے پانڈا کی کرنا نے تے جدے وی لیا تے کنا کو دے وے مائی تھالی لے کے آئی کملی والے تھالی رکھ کے تے بکری دا دودھ دھویا تے تھالی بھر گئی حضرت ابو بکر صدیق فرما دے مائی جی پانڈا ہور لے آیا جی ہن مائی دو لے آئی بھر گیا دیگچی لے آئی بھر گئی ہن مائی پانڈے لے آؤں دی جائے کہ حضور بھر دے جا رہے مائی جوں اندر گئی باہر نہ آوے حضرت ابو بکر صدیق فرما دے مائی پانڈا لے آنا تے مائی دی اندر ہی آواز ہے کتھوں لے آواں میرے پانڈے موک گئے اج مائی دے برتن موک گئے بکری چو دودھ نہ موکے اتوں آواز ہے تینوں بنا کے فضل بھیجاں گا جدھروں لنگ دا جاویں گا فضل کردا ہی جاویں شارحین فرماتے ہیں حدیث پڑھ کے انج لگتا ہے کہ اس دیاڑے میرے نبی نے اس بکری دا کنیکشن حوض کوثر نال جوڑ دیتا کیوں نہ جوڑے انا اعطیناک الکوثر اے وارث جو کوثر دا ہویا علماء بیٹھے نے باریک جی گل کراں میرے نبی نے فرمایا ممبری علی حوضی بخاری دی حدیث حضور نے فرمایا میری مسجد دا ممبر جیڑا اے حوض کوثر دے اوتے ہوئے صوفیات عاشقاں وچوں گل کڈ لئی آپ فرما دے حضور فرما رہے نے جڑے میں ممبر تے بیٹھنا جتھے محمد دے قدم لگدے نے نا تھلے حوض کوثر وگدا جے تے میرے او غلاموں راضی نہیں ہو جاندے اسماعیل دے قدم لگن تے آب زمزم بنے تے محمد دے قدم لگن تے حوض کوثر
کنیکشن ہی حوض کوثر نال جوڑ دیتا صحابہ فرماتے نے اس بکری اس دن ہی انہاں دودھ نہیں دیتا صحابہ کے بار فرماتے نے اسی حضور دے دور ظاہریہ حضرت ابو بکر عمر فاروق عثمان غنی دے دور وچ بھی ویکھن جاندے ساں بکری روز 2 ویلے انہاں ہی دودھ دیندی ہاتھ میرے رسول دے لگ گئے کملی والے نے آپ دودھ پیتا ابو بکر صدیق نو مائی نو پلایا مائی دے سارے برتن بھرے تے حضور مدینے ول ٹر پے بھائی اکرم فریدی میں کیڑا رنگ پیش کراں تے مائی نہ ککھاں دی کھلی دے بوئے چ کھلو کے تے سارا دن میرے نبی دی ٹور ویکھدی رہ گئی مدینے دا ماہی مدینے آ گیا میرے مسلک دے علماء بیٹھے نے اس مائی دا نام کتب سیرت نے حضرت ام معبد رضی اللہ تعالی عنہا لکھیا اس مائی دا خامد ابو معبد جدو شام نو بکریاں چار کے آیا نا انہوں اج اپنی کلی چ عجیب ہی نور نظر آیا اپنی بیوی نو پوچھ دا کوئی آیا سی اچھا بولو سبحان اللہ میں نے پتا تسی مست ہو گئے ہو پر شیخ سادی فرما دے نے اونٹ مستیا جاوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے اچھا بولو عشق دی مستی چ بولو سبحان اللہ حاضرین محترم خامد پوچھ دے کوئی آیا سی تے بیوی اجے تک حیران ہے اپنے خامد نو کہنے لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں زلفاں والا 2 گڑیاں وہ اے تھے رہ کے کر گئے نور اجالا خامد اپنی بیوی نو حیران ہو کے کہنے لگا کیویں دا سی تے مائی کہنے لگی آپ ویکھ سویر دا ٹر گیا جے تک کلی چ چانن نہیں ہو پیا مکدا خامد بیوی نو کہنے لگا ایڈا سونا کچھ دس نہ کیویں دا سی دے پال پوریو مائی نے جڑا اپنے خامد نو جواب دیتا جدو بھی یاد کرو گے رات نو سوتیاں بھی تڑپ جاؤ گے خامد نے جدو پوچھیا نا کیویں دا سی تے مائی اپنے خامد ول ویکھ کے کہن لگی او دے ورگا کوئی ہوے تے دساں ایویں دا سی تے ورگا کوئی ہوے تے دساں ایویں دا سی او تے بس آپ ہی اپنے ورگا ہے اج جنہ نہیں ویکھیا او کہندے ساڈے ورگا جنہ ویکھیا او کہندے نے تیرے ورگا ہے ہی کوئی نہیں انہاں آکھیا لما را قبلہ ولا بعدہ مثلہ نہ تیرے تو پہلے تیرے ورگا آیا نہ کو تیرے بعد تیرے ورگا آوے گا خامد نو سن کے عشق لگ گیا عشق بڑا اولا ہوندا ہے او بابا بلے شاہ کیا سی نا عشق آپ بھی اولا ہے دے کم بھی تے جدے چھڑدا نہیں پوجا جدے پہ جاوے پلے خامد نو عشق لگ گیا تے بیوی نو کہن لگا کچھ دس تے صحیح کیویں دا سی کیویں ٹردا سی کیویں بولدا سی ہنو مائی نا اپنے خامد نو میرے نبی دی ٹور تے رنگ تے نقشہ تے حلیہ سنا لگی 39 ڈی والے میرے کل تے الفاظ نہیں نا آؤ میرا دل کردہ میں لفظ ادھارے لے لما کسی عاشق رسول کو لوں علامہ مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ آپ فرما دیں لوگ کو میں دسنا اس مائی نے اپنے خامد نو حضور دا حلیہ تے رنگ تے چہرہ کی سنایا آپ فرما دیں مائی بول کے کہن لگی کی دسائیوں تے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ حوراں رین کھڑیاں تے اکھاں وچ قدرتی سروے دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل پندیو مئی آمینہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا اس مجھے ویخ لندی کبھی پیچھے نہ یوسف مصری دے پہنی
میں ویکھیا زلیخا اس نو جے ویکھ لیندی کدے پیچھے نہ یوسف مصری تے پیندی خامد کہندا ایڈا سونا تے سونے دا نام کی سی تے بیوی نا بی بی اما کو ہاتھ مار کے کہنے لگی ہاں ہائے نام پوچھن دا تے چیتا ہی نہیں رہا میں تے ویکھ دی رہ گئی پر بیوی نو خیال آیا کہ جی میں نو نام نہ دسیا تے منو جھڑکا مارے گا نوجوانوں مائی نے کولو ہی میرے نبی دا ایک نام رکھ لیا تے اپنے خامد نو کہندی ہے جو ساڑے گھر مبارک آیا سی کون آیا سی اچھا بولو کون آیا سی وہ دعا کریا کرو ہے کدے ساڑے گھر بھی آ جائے وہ مبارک کدے آ جائے خامد اپنی بیوی نو کہنے لگا پھر اج تو بعد میں بکری اچارت دور نہیں جانا کدے تو مبارک گزرے نا تے بچے نو بھیجی میں مبارک ویکھن آنا ہے شام نو بکریاں چار کے آنا تے خامد نے پہلا سوال بیوی نو اے پوچھنا مبارک آیا سی تے مائی نے کہنا نہیں آیا مائی نے اپنے خامد دے سامنے روٹی رکھنی تو نے کھانا ہٹا کے کہنا کھانا پھر کھاواں گا پہلے مبارک دی او گل سنا مائی نے روز کوئی گل سنانی ہے ہی ایکو انہیں روز وہی سنانی جے سیال کوٹ دی پنجابی زبان چکھاں تے اونا دے گھر کھانا بعد چکھاتا جانا تے محمد دا میلاد پہلے پڑے آ جانا پہلے کملی والے اونا کملی والے دا میلاد پڑھ کے کھانا کھانا ان تالی ڈی والے دی پال پور والے قرب و جوار تو ان والے ویلا گزرتا جا رہے معبد فرما دیا میں ایک دن اپنے پینڈ دی دکان تو سودا لینا گئی سودا نہ ملیا اپنے چھوٹے پتر نو انگلی نہ لایا تے فرما دیا میں ٹوری تے مدینے دی منڈی آ گئی مدینے دی ایک دکان تو سودا پیا خرید دیا تے بچہ نہ اپنی ماں دی انگلی ہلا کے کہندا اماں او ویکھ کون ہے حضرت ابو بکر صدیق پہ جاندے سان مائی اپنے پتر نو کہن لگی بے کون ہے بچہ کہندا ہے میں اس دن مبارک نہ لے آیا سی مائی دوڑ کے ابو بکر کو لے آ کے کہندی ہے مبارک کتھے آپ فرماتے ہیں مائی کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے کہن لگی ہو جڑا تیرے نال آیا اج تک میری کھلی جو چانن نہیں مکیا آپ فرماتے ہیں مائی آ جا میں تینوں تیرا مبارک ملا کے لے آواں مائی میرے نبی کو لے آ گئی سارا دل میرے نبی دی دید کر دی رہی جدو شام پئی کلمہ پڑھ کے گھر آ گئی او دا کھاواں جدو شام نو بکریاں چار کے آیا انہوں اج کلی جو پہلے دیاڑے والا نور نظر آیا بیوی نو کہندا لگدا ہے جو مبارک آیا سی کہندی ہے مبارک نہیں آیا جو میں گئی سا کہن لگا میں نو کیوں نہیں بلایا کہندی ہے فکر نہ کر میں گھر بے خیاں بوا بے خیاں جدو دل کرے گا جا کے ملے آواں گے کہندی ہے ساڈا مبارک ہی ہوئی ہے جن جگ محمد آخدا ساڈا مبارک ہوئی ہے جن جگ محمد آخدا تو قدرتی آواز آئی تینوں بنا کے فضل بھیجاں گا جدرو لنگ دا جامے گا فضل کر دے جامے گا قل بفضل اللہ جدو اللہ دا فضل ہو جائے ان دی رحمت ہو جائے اللہ نے فرمایا جشن منایا کرو حاضرین محتشم آؤ ہون میں توانو دی ماں کو لو پوچھ کے دساں کہ آمینہ او جدرو لنگ دا گیا فضل کر دا گیا تے تیرے تے وچوں گزر کے گیا ہے اچھا بولو سبحان اللہ تھکے تے نہیں جو تھک جاؤ دس دے آج اے آمینہ تیرے تے کولو گزر کے گیا ہے ذرا دسینا تیرے تے کیمیں دے فضل کر گیا تو آڈی ماں دی شان بیان کرن تو سی راضی ہوگو گے نا او دی شان بیان کرن لگا او جدہ نا لے لئیے کملی والے دی روح راضی ہو جا دی گئی اچھا بولو سارے سبحان اللہ او ماں جنہوں کملی والے دی ماں بنن دا شرف ملیا سیدہ آمینہ فرما دیا جدو حضرت عبداللہ نال میرا نکاح ہویا نا 2 مہینے بعد میرے نال میرا نکاح ہویا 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 2 مہینے بعد میرے نال میرا نکاح ہویا
دن بھی خوشیاں دے تے راتاں بھی خوشیاں دیاں آپ ارشاد فرما دیا نے کہ میں فخر کر دیا کہ میں عبداللہ ملیا تے عبداللہ ناز کر دے میں آمنہ مل گئی وہ پردے تے حیا دی وارث تو او ایڈا سونا کہ حضرت عبداللہ تے آمنہ دا نکاح ہویا تے امام جلال الدین سیوطی فرما دے نے عرب دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ دا نکاح کرنا چاہندیاں سن کئی سینکڑے عورتاں دے دماغی توازن بگڑ گئے مصر دے ایک یوسف علیہ السلام نے ویکھ کے عورتاں نے انگلیاں کٹ لیاں سچی دسیو کنڈا کو سونا ہوئے گا جے دے پیچھے عرب دیاں 300 پیاں مر دیاں نے سیدہ آمنہ فرما دیا ایڈا سونا جیون ساتھی ملے دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں پر خوشیاں دا ویلا تھوڑا سی اج نکاح نو 3 مہینے گزرے تھے حضرت عبداللہ دا دنیا تو انتقال ہو گیا سیدہ آمنہ دی دل دی دنیا اجڑ گئی سیدہ آمنہ فرما دیا میں دنے بھی رونی ہے رات بھی رونی ہے رو رو کے آوازاں ہوا دیا میں عبداللہ کدھر آ جا میں دیا جے رج کے ویکھ آئی نہیں رو رو کے آوازاں مار دیا نے وے آ جا نالے کہندیاں نے عبداللہ دینا دین رام گیا راتاں دی نیند گئی سیدہ آمنہ رو کے فرما دیا نے دن چڑھیا ہوتے اے ویڈی کرے ہوئی الچھی جرا پلے آئے او نہیں آدھے خیر محمد اے موت جلال جائے سیدہ آمنہ دینے بھی روندیاں رات بھی روندیاں نہیں ایک دن حضور دے دادا جی روندیاں ویکھ لیا ادھی رات ویلا حضور دے دادا جی روندیاں کعبے چ آ گئے آگے کعبے دے پردے پھڑ گئی عرض کی جی کعبے والیا میرے 10 پتراں چلا ڈلائے عبداللہ ٹر گیا یا اللہ میں وڈیرا ہو گیا صبر کر جاواں گا عرض کی جی یا اللہ آمنہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کر دینے کعبے والیا آمنہ نو ایک پتر دے دے او دیاں آنکھیاں ٹھنڈیاں ہو جاؤن میرے دل نو سکون آ جائے او تو آواز ہی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مگنا ہے اسا آمنہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے ادھر حضور دے دادا جی کعبے پہ دعا کر دینا ادھر میرے تیرے نبی دی امی جان سیدہ آمنہ فرما دی رجب دے مہینے دی جمعے دی رات ادھی دا تو رات ڈھل گئی ایویں اچانک فرما دیا نے کہ میری نا عبداللہ دی یادہ چروں دی اکھ لگ گئی آپ فرما دیا میری اکھ لگی میری کام جی کا بابا آگے کہندا آمنہ رویا نہ کر آپ رو کے کہنیا بابا میرا عبداللہ وچھڑ گیا آئی بابا کہنے لگا بیٹی آمنہ رویا نہ کر میں مبارک دینا آیا رو کے کہنیا بے اے بابا وے جی دے سر دا سائی ٹر گئے انہوں کا دیا مبارکہ پیا دینا ہے بابا کہنے لگا بیٹی آمنہ رویا نہ کر میں مبارک دینا یا محمد ماں بنن والی ہے آپ فرما دیا بابا ڈریا میں دامن پڑھ کے کنیا بھی آن والی میں ذرا جاندی واری دس جا تو کون ہے بابا مڑ کے کہندا بیٹی پہچانے آ نہیں وے بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی تیانل بیخ لیں لوکی میں نو آدم آگے آپ فرما دیا میں نے سمجھ نہیں آؤں کہ رات دل دکھاں دے پہاڑ سن رات روندے ستی سویرے اٹھی تے پتہ نہیں دل جو خوشیاں دے پہاڑ کتھوں آگے آپ ارشاد فرما دیا میں انج کر کے اپنی چار پائی تو اتری اتر کے میں اپنے بیڑے جو پھرنی ہے تے فرما دیا رب کعبہ دی قسم ہے جڑا پتھر میرے قدمہ دے تھلے آؤں دا میں نے چوب دائی نہیں پگل کے موم بن جاندے
آپ فرما دیئے میں حیران ہو کہ پتھر اول ویکھ کی کنیا وے پتھروں کی ہو گیا. ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اج تے اسی پہ پگل لیں محمد آ لین دے بڑے بڑے پگل جان گے. آتے لین دے بڑے بڑے پگل جان گے. یقین کرے آج پھر انج پگلے. اجازت دے ہوتے عرض کرا انیس الجلی سے علامہ سیوطی فرما دے کہ ایک دن ابو جال نے کعبے دے بوئے دے سامنے کھو کٹیا کہ حضور تہجد دی نماز پڑھناؤن کے بیچ ڈگن کے پتھر مار کے کم مکا دیا. علامہ سیوطی فرما دے 8 دن حضور گزر دے رہے 8ویں دن وچ ابو جال ڈگ پیا. ساری برادری کٹھیاں ہو کے باہر پہ کٹ دیئے تے جیونا ہاتھ نیواں کر دینے انہاں کھو نیواں ہو جاندہ. انہاں رسا سٹیا جتنا لمبا رسا سی انہاں کھو ڈونگا ہو گیا. اور رسا لین گئے تھے ابو جال روندہ تھے کہندہ رسا نہ سٹیا جے کدھر میں زمین دی پتالے چلا جاواں. برادری پوچھا چودھری صاحب پھر کیویں کٹ گیا؟ ہے پتھر پر پگل گیا. کھوچ بول کے کہنے لگا میں نو کٹنا جیتے جاؤ محمد نو بلا کے لے آؤ. ساری برادری کملی والے کو لائی تھا کہ ترلا ماریا سونیا آمین تیری رحمت تو صدقے جاواں. کملی والے نال ٹور پہ کھود کنارے جا کے میرے نبی نے ہاتھ نیواں کر کے ابو جال نو چک کے باہر کر دیتا. علامہ سیوطی تھے آکے تے تڑپ کے فرما دے کملی والے دے غلامہ راضی نہیں ہو جاندہ. وہ جیڑا محمد ابو جال ورگے نو کھوچ نہیں رہن دیندہ وہ اپنے غلامہ نو دوزخ چ کدوں رہن دیندہ کھارے سبحان اللہ. میرا دل کردہ میں تو انہوں پیر باہود دربار تے لے جاؤں. فرید یا فرید ماشاءاللہ آؤ پیر باہو کو جا کے پوچھئے گا. آری پاندے سلطان نے دیواتے فرمایا بے بسم اللہ اسم اللہ دعویٰ ایوی گہنا بھاوارا نال صفات سر برے عالم چھوٹ سی عالم اسارا حد بحد کہ درود نبی جیدائے ڈوے پسارا میں قربان اتنا تھی میرا کامل باہو جنا ملیا نبی سہارا. اسی سارے کٹھے ہو کے تے علاقے دے تھانے دار کل ٹور جائیے. ساڑھے آنکھیں لگ کے تھانے دار ایک بندہ نہیں چھاڑ دا. سچی دسیو ساڑھے کلو تھانے دار کو ایک بندہ نہیں چھڑایا جاندہ تھے جنہیں ساری مخلوق نو رب کلو چھڑا لینا ہے. نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہو میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. مقدرہ تے ناز نہ کریے ڈس ہونا محبوب ملیا. میں تے اکثر مثال دینا کیسی تے بازاری چکو فروٹ لے لی نہ 5 درجن کیلے لے لگے تو دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی وہ کیلا بھی واپس کر دے کہ پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے. تو تے 5 درجن چ ایک گلیا کیلا قبول نہ کرے اس کملی والے دی نعتاں پڑھیا کرو جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پا لے. میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. سیدہ آمینہ فرما دیئے پتھر پہ پگل دینے. کیوں پگل دینے؟ قرآن پڑھا اچھا اچھا بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا
أوبي معه والطير وألنا له الحديد اللہ فرماتا ہے اساں داؤد علیہ السلام تے اپنے فضل وچوں فضل کیتا فضل وچوں سارا فضل نہیں تھوڑا جا فضل کیتا تے داؤد علیہ السلام نے لوہے نو ہاتھ لانا تے قرآن کہندا وا النا لہ الحدید لویا پگل کے موم بن جانا سچی دسیو او جے تے اللہ تھوڑا جا فضل کرے او لوہے نو ہاتھ لاوے تے لویا پگل جاوے تے اس ماں دے پیراں تھلے کیوں نہ پتھر پگلن جے دے وچ سارا فضل ہے جے دے وچ فضل ہے سیدہ آمنہ فرما دیا پتھر پہ پگل دینے آپ فرما دیا میں پترہ کلو گزرنی آواز آؤں دیا نے السلام علیکی یا ام رسول اللہ رسول اللہ دی ماں سلام ہوئے فرما دیا میں جانورہ کلو گزرنی جانور پھٹ کے رستہ بنا دیں دینے جڑا رستہ نہیں بنا دا دوسرے جانور تھکا مار دینے دیکھیں دینے ہٹ جاؤ انہوں راہ دے دے محمد ماں پیوں دیا آپ فرما دیا نے میں بے کے آرام رہ گئی ایک دن میں کنویں تو پانی بھرنے گئی فرما دیا کنویں کی عورتاں دی لمبی کتارے انہاں میں نو بیوہ سمجھ کے سارے تو پیچھے کھڑا کر دیتا آپ رو کے کندیا نیلی چھت والے آؤ کدو تک بیوائیں عورتاں نالے میں ہندہ روے گا کدو تک چھتیاں روندیاں رہن گیا قدرتی آواز یا مینا رونا اسی وعدہ کرنے اور تیری گودی کی آئے گا جڑا جگ دیاں روندیاں تیاں نو چپ کرائے آسرا بنے گا آپ فرما دیئے میں کنویں تو پانی بھرن لگی تھی عرض کی تھی یا اللہ ڈول کوئی نہیں رسا کوئی نہیں تھی ماں بنن والیاں جھوک نہیں سکتی قدرتی آواز ہے کہ جھوکن دی لوڑ بھی کیڑی ہے یہ اسماعیل دی ماں حاجرہ لی پانی آ سکتا ہے تو تے محمد دی ماں ہے آپ ارشاد فرما دیا نے توجہ ہے جی فرما دی میں اپنی جگہ کھلوتی ہے تے پانی ابل کے آپ ہی بار آ گئے میرے قدمہ دے بوسے پہ لیندے سچی دسیو نا تے میرا ایمان کہندے اس دیاڑی اس خود پانی سر چک کے کہندا ہو گیا آیا بے زمزم آکے میرا طواف کروئے تو اسماعیل نبی دے قدم چومدہ رہا میں محمد دی مائی دے قدم پر چوبہ میرے برادر مکرم جناب بھائی محمد اکرم فریدی صاحب آپ نے جڑی میں نے فرمائشوں جو کی تھی نا ایک فرمائشوں جو پوری کران تھے 3 گھنٹے دی فرمائش ہے فرما رہے نے حضرت غازی علم الدین شہید دا واقعہ سارا نہیں میں سنا سکتا میں اپنا اپنے موضوع دے ویچی عرض کر دینا آؤ سید آمنہ فرما دی 12 ربیع الاول دی رات آ گئی سوموار دا دیاڑا تے فرما دیا رات میں گھر کلی سا حضور دے دادا جی چونکہ کعبے دے متولی سن کعبے دی دیوار خراب ہوگی پترہ نو نال ہے کہ ساری رات کعبے دی دیوار بنا دے رہے آپ فرما دیا رات پہ جاوے تے دن پہ آوے تے ویلا او آگیا جنہوں آج بھی ساڑھے پنجابی چ مائیاں بابے آخ دینے نور پیر دا ویلا نور پیر دا تیرے آؤں تو صدقے جاواں جڑے ویلے آئے انہوں ہی نور والا بنا دیتا ہی آپ فرما دیا کہ میں میرے گھر میں خدمت لی کوئی نہیں تے حضور دے آؤں دے اثار نظر آئے آپ فرما دیا میں رو کے کہنی ہے یا اللہ دنیا دیا مورت ہوئی ہوئے بچے دی ولادت ویلے کوئی آ جاندہ ہے رو کے کہنے لگی ہیں یا اللہ میں تیرے محبوب دی ماں فرما دیا میں رو لگی اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آ گئی آپ فرما دیا میں پوچھنیا نہیں کون ہو سارے تو وڈیری آگے آکے کہنے لگی آمنہ رونا میں آدم دی بیوی حوا آئی دوسری کہنے لگی میں ابراہیم دی بیوی سارا تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنی آنی کدھر آئی کہنے لگی آمینہ مقدرات ناز کرنی ماں محمدیاں دائیاں بن کے آئی
سیدہ آمنہ فرما دیا چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئی تے کملی والا میری گودی میں آ گیا اور میرے دامن اتنا ویلا نہیں کہ میں تو انہوں لمبی چوڑی باہر سے چل جاواں فرمائش پوری کرنی ہے جدرو لنگدا جاویں گا فضل اصل جو معاملہ ہے کہ جب تسا سبحان اللہ بولنی ہوگی یا خطیب باری بولنا ہوئے تو تسی نال دے بندے وال ویکھ دیو کہ اے بولے تے میں بھی بولنا تے لنگر لین والی تسا کدے نہیں ویکھیا کہ نال دا بول دا کہ نہیں ادو تہاڈی دلیل ہوندی اللہ کرے نال دا مر جائے تے مینوں لب جائے اپنے اپنے حصے دا بولو چاہیے سبحان اللہ رسول تے سانجا ہی ہے نا سارے دا اونچا پھر بولو اپنے اپنے ہاتھ چوک کے بولو سبحان اللہ بس میں زیادہ دیر تہاڈی سما خراشی نہیں کرنی آؤ تانوں اما حلیمہ دے تھوڑے جے بیڑے دی سیر کرا کے نا تے پھر تانوں او میاں والی دی جیل چ قاضی علم الدین شہید کو لے چلا جدرو لنگدا جاویں گا فضلاں دے چھٹے ماردا ہی جاویں گا کملی والے ماں دی گودی چاہے نا تے اما حلیمہ لین آ گئی کیویں آئی بڑی لمبی گل پھر کدے سناواں گا اما لے کے تے اپنے گھر گئی نا ساری رات لوریاں دیندی رہی ساری رات لوریاں اللہ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ سرور القلوب ذکر المحبوب وچ لکھ دینے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا او اما حلیمہ دی سکی بہن سی او دا نام سی حضرت خولہ ایک دن حضرت خولہ اما حلیمہ کول بیٹھ کے نا تے پوچھ دیا نہیں حلیمہ تو بڑی امیر ہو گئی تے امیر واقعی بڑی ہو گئی کیوں اما کہندی کو ویلا سی ایڈی غریب ساں کہ میرے رشتہ دار نہیں ملنا ہوندے او میاں صاحب نے فرمایا سی نا کہ روگاں وچ روگ جے ڈاڈا جس دا نام غریبی کنڈ والا کے لنگ جاندے نے رشتہ دار قریبی اما کہندی کو ویلا کوئی ملن نہیں ہوندا تے ایک اے ویلا کہ میں بیٹھی ہاں تے دروازہ کھڑکیا تے اما کہندی میں باہر جا کے دروازہ کھولیا تے پنڈ دے چودھری تے نمبردار کھلوتے تے اما کہندی وے کدھر آئے ہو تے کہن لگے حلیمہ سی مشورہ کر کے ہیں تینوں پنڈ دا چودھری نہ بنا دئیے امیر واقعی بڑی ہو گئی خولہ کھول بیٹھ کے کہن لگی نہیں حلیمہ امیر ہو گئی ہے اما کہندی کیویں کہن لگی ہے کہ تیرے کو لینے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل پا کے بالے تے جس دل دا مکی ہوئی میں ویکھنی ساری رات ہی تیری کلی چ دیوا بلدا رہندا ہے تے اما حلیمہ نا اے انج کر کے کملی والے دے چہرے تو کپڑا چک کے فرما دی خولہ نہیں رب دی قسم ہے جدوں دا محمد آیا میں تے دیوا ہی بالنا میں کدوں کدے دیوا بالے اے تے سراج منیر دے چہرے دا نور اعلی حضرت والد فرماتے نے 7 بکریاں سن اما حلیمہ کول دودھ ایک نہیں دیندی کملی والا آیا تے 700 بکریاں ہو گئیاں ایک بکری اینا دودھ دینا کہ اما حلیمہ دے پانڈے مک جانے بکری تو دودھ نہ مکنا ابن حشام نے لکھیا آن گوار دیاں عورتاں اپنے بچیاں نو مار کے کہہ دیا وے بکریاں اوتھے چاریا کرو ہیں جتے حلیمہ دیاں بکریاں چار دیا نے تے بچے ماما نو رو کے کہندے نے اما بکریاں اوتھے ہی چارنے آ فرق ہے نا کہ تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں بھی تو محمد چاردا ہے نا اس وعدے آجی بول کے کند سارے جگ جو حلیمہ غریب نہیں سی کملی والن لے کے امیر ہو گئی رب فضل کی تاؤں او دے باغ جاگے رب فضل کی تاؤں او دے باغ جاگے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی اما حلیمہ ایڈی امیر ہو گئی کہ سارے جگ تو امیر ہے آؤ تو آواز آؤں دی ہے تو جدرو لنگ دا جامیں گا فضل کردہ ہی جامیں گا اما حلیمہ کلنا ایک دنوں سہیلیاں آئیاں جڑیاں مکے چو بچے لے کے آئیاں سن آکے کہن دیا نہیں حلیمہ نہیں ساڑھے بچے کپڑیاں تے پیشاب کر دے دینے تے بستر پوتڑے کپڑے خراب ہو جاندے نے تے ساڑھے پینڈ چے ایک کوئی کھوئے پانی دا تے اسی کپڑے تون جانی ہیں تو کدے نہیں آئی تے اما حلیمہ ہاس کے فرما دیا میں نے کدے لوڑ ہی نہیں پئی ایک کہن لگی کیوں اما حلیمہ فرما دیا میں نے کدے لوڑ نہیں پئی کہن لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بھی عربی ساڑھے بھی عربی
تینوں لوڑ کیوں نہیں پہندی ہے معلیمہ فرمان لگی نہیں تو آٹے بھی عربی میرا بھی عربی تو آٹے بھی مکی میرا بھی مکی پر میرا تو آٹے ورگا نہیں تو آٹے میرے ورگے نہیں کہنے لگی علیمہ فرق کی ہے اما فرما دیا نہیں سے لیو تو آٹے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک کر دیں در دیں در دیں در دیں سینے چا دل پاک کر دیندہ ہے اللہ اکبر آو نوجوانوں گل مقامہ جدرو لنگ دا جامیں گا فضلہ دے چھٹے ماردہ جامیں گا جدرو ساری عمر لنگ دا گیا آو آخر کے میں بڑی مشہور و معروف اما حلیمہ دی لوری سنا دیں کیونکہ نہ سناوا میرا گزارہ نہیں ہونا ساری تقریر تو آڑے نہ تے لوری میرے نہ کیوں کہ میں اپنے حضور تاجدار چورہ شریف میری جان میرے ایمان میرے مالک تھے میری ہر چیز دے مالک اور نگہبان دنیا قبر و حشر دے اندر حضور تاجدار چورہ شریف پیر سید محمد کبیر علی شاہ صاحب میرے سائیں یہ میں نے حکم فرما کے میرے کو سن دینے تے اے او لوری ہے جدے تے میں اپنے سائیں دی مور لوا کے آیا میرا دل کر دے میں لوری سناواں وہ لوری کی ہے ایک دن اما حلیمہ فرما دی میں گھر دے بیٹھ چ بیٹھی ہیں تے چاند مہینے دی عمر ہے تے کملی والے رڑ دے آ رہے ہیں فرما دی میں ویکھیا ایک ہاتھ حضور زمین تے ایک دیوار نہ لایا تو سونا اٹھ کے کھلو گیا اما کہندی اے انج کر کے میں دوڑ کے پھڑن لگے تے سونا ٹور پیا آج جا کے نا گھر تے ماما نو پوچھا جے جدو تسی پہلے دن ٹورے سو تے ماں دے دل تے کی بیتی سی اوہ آج بھی پہلے دن بچہ بولے پہلے دن ٹورے تے ماما پتران دے صدقے دیں دیا نے تے ماں حلیمہ ورگی تے پتر محمد ورگا ہوئے اس مائی نو ہو رہے کنے کوئی چاہ چڑے ہونگے جدو عرشان دا راہی ہوتے بیڑے چھ پھردہ ہوئے گا اما حلیمہ اس ویلے دوڑ کے کملی والے نے چوکے تھے کہ عربی دی لوری سنائی پنجابی دے شاعر نے اما حلیمہ دی لوری دا ترجمہ کیتا آج ایک بول کے کہندہ مالیمہ کہندی ہے وے بانکیاں چالا وے بانکیاں چالا وے بانکیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے بانکیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں تے کھیٹ لمیری گود اندر وے تم بار نہ کھیٹن جایا کریں نالے متھا چوم دیا انہیں تے چوم کے فرما دیا وے تو چڑھیں جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی وے تو چڑھیں جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی میں بھی منا کے بیخ لواں وے تو کدے کدے رس جایا کر اور کوئی نہیں جڑا آکھے کائنات ہور کوئی نہیں جڑا آکھے کہ رسول رسے دھرتی تے ایک کوئی حلیمہ جڑی کہندی سی تو رس ویخ میں تینوں منانی کیویں ہاں وے میں بھی منا کے ویخ لاں کدے کدے رس جایا کر اما حلیمہ یقین کرے آج حلیمہ نو قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جنہیں فال دیتا اگر میں اس بات میں قوالت دے وہاں ساری عمر گزر جائے تذکار نہ مکن آؤ تو جدرو لنگ دا جاویں گا فضلان دے چھٹے مار دا جاویں گا ایک وارو گزرے اسی او میاں والی دی جیلے چوں اللہ اور دے ترخانہ دا پتر برادری شیخ تے کام ترخانہ دا کر دے سا عشق دی وادی دا سفیر کمیاں دا پتر پر یقین کریا جب ممبر رسول تے بیٹھا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ نا کہ ماں نے علم دین رکھیا سی تے ماں کہندی ہے میں بڑی غریب ساں پر منو کی پتہ سی میری گود عاشقاں دا امیر پیا پالدا
ہے غریب ساں گودی وچ عاشقاں دا امیر پلدا ہے کم سکھیا ترخانہ دا تے ابے دی دکان تے بیٹھ کے انج کر کے نا تھوڑی دیر نال جدوں کل ٹھوکنے تے ٹھک ٹھک دی آواز آئی ٹھک ٹھک دی آواز آئی تو قدرت دی آواز آئی تینوں کملی والے دے عشق تے انج دی موت دیواں گا ایتھے تے دکان تے بیٹھ کے ٹھک ٹھک کرنا ہے نا قیامت تک محمد دے عاشقاں دے سینے چ تھک تھک کردا رہے گا عاشقاں دے سینے چ تھک تھک کریا کرے گا علم دین تیری عظمت نو سلام اے بہت عنوان طویل ہے نوجوانوں پتہ نہیں با یزید بستامی بنن واسطے کسی نو کنیاں کو راتاں جاگنیاں پئیاں جنید بغدادی بنن واسطے پتہ نہیں کنیاں تسبیحاں پھیرنیاں پئیاں داتا علی حجویری بنن واسطے پتہ نہیں کنے چلے کٹنے پئے کسی نو معین الدین چشتی اجمیری بنن واسطے پتہ نہیں راتاں کنیاں مصلے تے گزارنیاں پئیاں کسی نو بابا فرید بنن واسطے ہورے کنے روزے رکھنے پئے ہورے کسی نو کنیاں عبادات کر کے مقام ملے پرواہ ترخانہ دیا پترا نہ تو مسلے تے بیٹھو نہ تو داڑھی رکھی نہ تو سر تے دستار ہے نہ تیرے متھے تے محراب ہے نہ تو تسبیحاں کھڑکائیاں نہ تو پھٹی تے رکھ کے کسے کل کشاف پڑی نہ تو حزب البحر دے ورد کیتے ایک کوئی انار کلی دے بازار جو قدم اٹھایا تے دوجا محمد دی گلی چ جا کے رکھ دے قدم اٹھا کے دوسرا جنت دے بوئے چ جا کے رکھ دیتے تیری عظمت تو صدقے جاواں تو کیتا کی تو کی کیتا بس تو محمد نال بے وفائی نہیں کی تھی اچھا تے بولو تو کیتا کی انہیں ہاتھ جوڑ کے مدینے والا کیا سی کملی والے میری ماں نے دودھ تینے درود پڑھ کے پلایا ہے سونیا میری ماں نے گڑتی تیرے عشق دے دیتی تے میں جمعہ تے میری ماں نے میرے کن چ اذان سنا کے آکھیا سی پترا محمد دا نا تیرے کن چ آوندے اس واسطے سنایا تیرا آونا بھی محمد دے نا تے ہوئے تے جانا بھی محمد دے نا تے ہوئے دودھ دی لاج رکھی میں پترا کملی والے اک علیہ السلام دے گستاخ نو ماریا راجپال ہندو نو جنہیں نبی دی گستاخی چ کتاب نشر کی تھی بڑی لمبی بات ہے ماریا پھانسی دی سزا قائد اعظم محمد علی جناب علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے بڑیاں کاوشاں کی تھی پر پھانسی دی سزا ہو گئی میاں والی دی جیل ہے ماں ملن آئی تے ماں پہ روے تے غازی لمدین ہسے تے ماں کہہ دی میں رونی ہوں تو ہسنا ہے غازی ماں دے قدم پڑھ کے کہنے لگی اماں تو کیوں رونی ہے ماں کہنے لگی وے میرا 21 سال دا جوان ٹر چلیا روانا کی کراں وہی لمدینہ میں تیرا ویکھیا ہی کچھ نہیں غازی نے ماں دے قدم پھڑ کے عرض کی دی اماں تو تے میرا کچھ نہیں ویکھیا پر میں سارا کچھ ویکھ بیٹھا ماں رو کے کہنے لگی وہی لمدینہ میں صبر کیویں آئے گا غازی نے آکھیا اماں میں کوئی ڈکیتیاں کردہ نہیں مرن لگا میں کوئی چوریاں کردہ نہیں مرن لگا عرض کی تھی اماں میں عہدے تو مرن لگا گدے پیچھے مرن گھروں چلیے مر جائیے شہید بنی دے بچ جائیے غازی بنی دے سودا دونوں پاسے سستا کوئی نہیں حضرین محتشم غازی لمدین شہید رحمت اللہ علیہ دی ماں ملن آئی تے رو رہی ہے اگلے دن ماں ملن آئی تے ماں چپ تے غازی روئی جاوے غازی روئی جائے ماں کہنے لگی ہے پترا کل میں رون دی تا چپ کراندا سے غازی لمدین لا پترا اج کیوں پیا رونا ہے غازی رو کے ماں اگے ہاتھ جوڑ کے کہنا ہے ماں رونا اس واسطے ماں میں تے کمیاں دا ترخانہ دا پتراں نہ بڑے غریباں دا پتراں اما رونا اس واسطے میں غریب واسطے کملی والے نو روز مدینیوں ٹر کے میاں والی دی جیل چ ملنے آنا پئی
ایک دن غازی لمدین دی پہن ملن آئی تے پہن روے تے غازی ہسے پہن رو کے کہنے لگی بھی میں رونی ہوں تو ہسنا تے غازی فرما دینے پہن جو میں ویکھیا نا تینوں دساں تے تو بھی ہسے تے پہن کہندی وی لمدینہ پھر مینوں سنا غازی کہندے پہن جدی رات ویلے میں لیٹیا میری اکھ لگ گئی میری خواب جگ بڑے اونچے لمبے کرتا بزرگ آیا میں پوچھیا کون ہو تے بابا کہن لگا علم دینہ اٹھ میں تینوں ملنے آیا میں پوچھیا حضور کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت موسیٰ علیہ السلام میں عرض کی تھی نبی ہو میں تے غریبان دا پتر ہوں منو کیوں ملنے آئے ہو آپ نے فرمایا علم دینہ ہر روز نبیان دی کچہری مدینے لگ دیئے اج بڑیاں راتاں گزریاں نے اسی نبی کٹھے ہو کے جدو مدینے جانے آ محمد تیریاں ہی گلاں کردہ ایویں نہیں بابا بھولے جانے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا اے جت جاوے جکا دے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا غازی سونا ہوئی جانا ہے غازی دا وزن ودہ جا رہے تے موٹا ہوندہ جا رہے ایک دن جیل دا سپرینٹینڈنٹ بعد نے لکھیا کہ سکھ تے غازی لمدین دے کول بے کے کہندے میں بڑے بڑے موت دے قیدی ویکھے تے جو موت دے دن نیڑے ہوندے نے کمزور ہو جاندے نے سکھ کے کنڈا ہو جاندے نے نیندراں اڑ جاندیاں بھکھاں اڑ جاندیاں تے تو روز بروز سونا ہی ہوئی جانا تین موت تو ڈر نہیں لگدا تے جیل دا سپرینٹینڈنٹ کہنے لگا علم دین ہر ویلے پڑھدا کی رہنا تے غازی علم دین فرما دینے میں نا اپنے نبی تے درود پڑھنا تے سکھ دروگا غازی علم دین والے بیخ کی کہنے لگا ترخانہ دیا پترا روز درود پڑھنا تیڑا سونا ہو گیا ہوں تے میرا بھی دل کردہ کہ میں چہرہ تیرا ویکھی جاواں تے درود تیرے محمد تے پڑھی جاواں تے میرا بھی دل کردہ تیرا چہرہ ویکھ کے میں تیرے محمد تے درود پڑھیا کراں واہ علم دین تیرے عشق تو قربان آخری رات صبح فجر دی نماز ویلے غازی نو پھانسی لگنی سی رائے محمد کمال لکھ دے کہ جیل دا پہرے دار بابا نواب دین وہ کہندے میں رات نو پہرا پہ دیواں تو میں کی ویکھیا کہ رات عشاء دی ویلی نا نماز پڑھ کے تے غازی علم دین کھڑے ہو کے نفل پڑھدا رہیا ادھی رات تک نفل پڑھے آخری رات سے کہندہ میں ویکھیا راتو رات ڈھلی نہ تے غازی نے انج کر کے ہاتھ بند لے تے اکھاں بند تے سر نیما کر کے مدینے والے منہ تے درود و سلام پڑھی جاوے پہرے دار کہندہ میں دروازے دے کولو سامنے بار بار گزرنا نا تے رات جو ہی 2 بجے نا تے بابا نواب دین کہندہ میں اندر کلی چ جھاتی ماری تے غازی اندر ہی کوئی نہیں غازی اندر ہی کہندے کدے ادھر دوڑاں تے کدے ادھر دوڑاں چابی میرے کول ہوئے کہ میں کھلوتاں دیوار پھٹی کوئی نہیں گیا کدھر ہے بابا کہندہ رات 4 بجے تک میں کلا روندا رہا کہ کراں کی سویرے ایدی جگہ پھانسی منو لگ جائے پر بابا نواب دین کہندہ جو ہی رات 4 بجے تے میں اندر جھاتی ماری تے غازی اندر چوب مار کے بیٹھا ہوئے ہیں بابا نواب دین تالا کھولے اندر جا کے نا ایک نفری دی اے غازی علم دین دے قدمہ تے ہاتھ رکھ کے کہندہ تیری روز ادھی رات ویلے کلی چوں آوازاں ہو دیاں سان تے میں تُنہیں چھڑکا ماردا سان کدے نہ کلیاں گلاں کرنا تیری شان دا تے اج پتہ لگے پچھلیاں دی دے معافی آ ویکھ مینوں چاندی واری دس جا کتھے گیا سی غازی علم دین دی اکھاں چتھرو تے انج کر کے بابے ول ویکھ کے کہندا بابا
جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرنا گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں میں نہیں دسنا عشق دا راز ہے بابا رو کے تے کہنے لگا پھر تینوں او دی قسم ہی جدے تم مرن لگے میں نے چاندی واری دس جا کتھے گیا سے غازی لمدین دی چیخ نکل گئی رو کے بابے نو کہندا پھر تینوں بھی او دی ہوئی قسم ہی میرے جان تو پہلا کسی نو دسی نا بابا کہندا نہیں دس دا غازی کہندا بابا جڑے ویلے ادھی رات ڈلی میں مدینے ول منہ کر کے عرض کیتی میں ٹر چلیا کملی والے سویرے پھانسی لگ جانی ہے کملی والے کوئی ڈکیتیاں کردیاں مر جاندا ہی کوئی چوریاں کردا مر جاندا ہی میں رو کے عرض کیتی سونیا تیرے نام تو مرن لگا کتے عمرہ کرنے آنا تینوں ویکھ جانے کتے حج کرنے آنا ملی آنا ہے رو کے عرض کیتی کملی والے میں تے تیرے نام دا کہہ دیا میں تے نہیں آ سکدا میں رو کے عرض کیتی سونیا میں نہیں آ سکدا تو تے آ سکنا ہے میں رو کے عرض کیتی کملی والے میرے کل صدق ابو بکر ورگا نہیں میرے کل علی عمر ورگا نہیں میرے کل حیا عثمان والی نہیں میرے کل شجاع علی والی نہیں میرا عشق بلال ورگا نہیں میری اڈھی کوئی ویس والی نہیں پر نواسیاں دا واسطہ ہی بڑے غریباں دا پتراں کملی والے جے جاندی واری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندائی قادی کہندہ بابا میں رو کے ترلا ماریا اچانک میری کلی جی جاننے ہو گیا ایک نوری شکل والا آیا میں نو آگے کہندہ اٹھ جاوی تینو نبی پیا بلاندائی میں پوچھیا تسی کون ہو فرمایا میرا نام مولا علی ننو نبی فرمایا علی جلدی جاؤ جا کے لمدین لے آؤ آکے میری دید کر لے لوگی میرے نہ مارن جدے تو مرے آئے انہیں دید نہیں کرائی بابا 2 گھنٹے میں کملی والے کل گزار کے آیا سویرے پھانسی لگی غازی نے پھندے نے چوم کے تھے آپ گلے چھپا لے جیل دا دروگا کہندہ ہوئے جیل والا لباس پالا ہے فرمایا ہٹاوے تیرا لباس پلیت ہے میں یار نہ لگ کے راہ دا پاک ہو کے آیا آپ نے گلے جدو پھندہ پایا تے دروگا کہہ لگا علم دینا اپنے ہتھی نہیں پھانسی لئی دی خودکشی ہو جان دیا فرماتے نے تو عقل دا بندہ تے میں عشق دا بندہ تو پھندے نو ویکھنا پیا تے میں پھندے دے مقدرہ تے ناد کرنا واوے پھندیا ادھر آوے میرے گلے لگ تو میرے گلے لگنا میں یار دے گلے جا لگنا میرے گلے لگ غازی لمدین نے پھانسی دیتی انگریز حکومت نے لوارث کر کے تے لوارثاں دے قبرستان سے دفن کر دیتا علامہ اقبال سیال کوٹ دا کلندر اٹھیا مولانا دیدار علی شاہ صاحب محدث الورا دیگر اہل سنت و جماعت اسلاف اٹھے لکھاں دی تعداد جلوس کٹ کے انہاں آکھیا تسی آندے غازی لمدین لوارث ایسی مسلمان سارے او دے وارث ہاں 8 دن بعد غازی لمدین دی جدو جیل دے قبرستان چو قبر کشائی کر کے تے لاش مقدس نبار کڈیا علامہ اقبال فرماتے نے رب کعبہ دی قسم میں ویکھیا 8 دن بعد بھی اجے غازی لمدین دی اکھاں دے پلکاں تے غسل دے پانی دے قطرے کھلوتے ہوئے سن انہاں قطریاں بھی آکھیا ہوئے گا ربا سکن نہ دیویں اکھاں چوم لاندے جنہ محمد دی دید کیتی ہوئی ہے غازی لمدین دا جنازہ لاہور آیا داتا علی حجویری دے قدم چوم کے جدو 6 لاکھ انسان نے غازی دا پہلا جنازہ پڑھیا تاریخ اسلام سے ایڈا وڈا جنازہ نہیں گزریا امام احمد بن حنبل دا جنازہ 5 لاکھ بندے پڑھیا 6 لاکھ جنازہ غازی لمدین شہید رحمت اللہ علیہ دا پڑھیا گیا 6 لاکھ دا مجمع اس سمندر جدو غازی لمدین دفن کرن ٹوریا نا میانی صاحب دے قبرستان وقت
تے داتا علی حجویری دے قدم چوم کے ٹرے تے اس 6 لاکھ دے سمندر دے اندر بڑے بڑے اولیاء، بڑے بڑے صوفیاء، بڑے بڑے سجادہ نشین، بڑے بڑے پیران اعظام، بڑے بڑے شیخ الحدیث تے شیخ القرآن، بڑے بڑے سادات کرام، بڑے بڑے اولیاء تے بڑے بڑے بیوروکریٹس، بڑے بڑے سیاستدان، اونچیاں پگڑیاں تے اونچیاں منزلاں والے، پر رب کعبہ دی قسم ہے غازی علم دا جنازہ ٹریا جا رہے ہیں تے حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ دے پیر مخلوق دے پیران تھلے چتھے گئے، آپ دی پگڑی زمین تے ڈگ پئی، پیر حیدر شاہ جلال پوری رحمت اللہ علیہ آپ دی پگڑی چک کے چاڑ کے تے سر تے رکھی تے فرماتے نے جماعت علی شاہ جی کی ہویا جے مت ماری گئی جے؟ جماعت علی شاہ دی چیخ نکل گئی تے رو کے فرماتے نے متاں تے آپ ہی ماریاں جانیاں سن، او ساڈے نانے دی توہین ہوئی سی، بدلے اساں سیدہ لینے سن، او ویکھو ترخانہ دا منڈا ہی بازی لئی جاندا جے، او ویکھو لوہاراں دا منڈا بازی لئی جاندا جے۔ علامہ اقبال نے غازی علم دین نو جدوں قبر وچ رکھیا تے کن وچ فرماندے نے علم دین جدوں نبی کول جاویں تے میرا سلام آکھی، آکھی کملی والیا تیری امت رول چلی آ، ہندوستان وچوں سانو ایک پاکستان عطا کر دے۔ یہ پاکستان علامہ اقبال نے غازی علم دین دی سفارش نبی کول کرا کے لیا، حضرت محتشم مٹی پا کے غازی علم دین دی خبر تے اٹھ کے علامہ اقبال نے سلوٹ کیتا تے فرماندے نے واہ جنیا جینا انہی کا جینا، مرنا انہی کا مرنا، ایک بانک پن سے جینا ایک بانک پن سے مرنا، شہادت ہے مطلوب و مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی۔ اللہ تعالیٰ میری تو حاضری قبول و آخر دعوایا